تیرا کھاوا تے تیرے گیت گاواں یا اللہ تیرا کھاوا تے تیرے گیت گاواں یا گاواں یا رسول اللہ اور تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد زندہ باد تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ کوئی نہیں مناوندا تے نہ مناوے اودی اپنی قسمت سڑ گئی ہے تے ساڈا کی پر اساں تے کملی والے دا میلاد منا کے حضور دی ولادت دا حضور دی آمد دا ذکر کر کے شرک نو جڑوں اکھاڑ دے پیاں اور اعلان کر دے پیاں جیڑا پیدا ہوئے جیڑا جمے او کدی خدا ہو سکدا او سانو شرک سے اندر مبتلا اپنا ثابت کرنے والے ہو کہ بریلوی شرک کر دینے نا رب محمد کی قسم ہے سنی انفی بریلوی مسلمان نبی کریم دا جمن والا دن منا کے حضور دی ولادت دا تذکرہ کر کے اس بات دا اعلان کر دیتا نے جیڑا جمے پیدا ہوئے او خدا ہو سکدا تے جیڑا جناب جی پیدا نہیں ہویا او خدائی جیڑا جمن جمان تو پا کے اسا تے شرک دا جناب جنازہ پہ کرنے تے جیڑے اس میلاد منان والیاں نو مشرک آکھن کہ میلاد خود بھی نہ منان سمجھو خود مشرک نے او خود مشرک نے شیشے وچ بوتھی اپنی نظر آندی ہے تے آندے سانو نے لیکن الحمدللہ اسا تے کملی والے دا میلاد منانے تے گج وج کے منانے تے نالے کہنے پیاں تیرا میلاد میں کیوں نہ مناواں رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا حلیم کل نو ویکھے کدی سرکار نو ویکھے ماڑی دی کلی والی غریبی دعوے والی اے ویکھدی پئی ہے کتھے میں ماڑی دی کلی والی غریب حلیمہ کتھے رب دا پیارا حبیب عظمتہ اور شانہ والا پتہ نہیں ہے شانہ والے دی شان دے مطابق کلی ہے بھی ہے تے نہیں آپ پہ گلا کر دی تے کی پہ کہندی ہے کہنے والے نے حلیمہ سعدیہ دے اس پروگرام نو سامنے رکھ دیا آیا اس طرح ذکر کیتا ہے کہ حلیمہ کل نو ویکھے اور کدی سرکار نو ویکھے تے کیا کہ میں کیڑی سے جو تیرے لئی وچھاواں یا رسول اللہ میں کیڑی سے
تیرے لئی وچھاواں یا رسول اللہ میں کیڑی سے تیرے لئی وچھاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ اجمعین وبارک وسلم یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تبارک و تعالی جل جلالہ عما نوالہ دی حمد و ثنا تو بعد نبی عالم فخر بنی آدم تاجدار دو عالم مختار دو عالم نور مجسم شفیع معظم رحمت دو عالم جناب احمد مجتبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیاتن توفاتن درود و صلاۃ و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد اج اس پیارے آقا دا ذکر خیر کرنے واسطے اور اس پیارے آقا دی عظمت و شان دے ڈنکے بجانے واسطے فقیر محمد اکرم رضوی دا ایک خطبہ جمعہ اس جامعہ مسجد صدیقی وچ رکھیا گیا ہے اس واسطے تاکہ جتنے بھی بک بک کرنے والے حضور دے میلاد منانے والیاں دے خلاف گلٹریے کتے دی طرح پونکنے والیاں دا جناب کچھ تھوڑا جنا سدے باب ہو جائے۔ اللہ اکبر یا رسول اللہ موت بھی قبول ہے موت بھی قبول ہے۔ بہرحال دوستو اس پیارے آقا دا سچا سچا سونا پیارا ذکر خیر کرنے واسطے آج ماشاءاللہ شمع رسالت دے پروانے کاموں کی دے کونے کونے تو بلکہ کاموں کی دے قریب قریب دیہاتاں تو کوئی گجراں والیوں کوئی جناب جی اپنا ایسا جناب جی مرید کے تو کوئی سادوں کی تو کوئی کسی پاسوں میں دیکھ رہا ماشاءاللہ حضور علیہ الصلوۃ والسلام دے غلام سنی حنفی بریلی مسلمان جاؤ در جاؤ جامعہ مسجد صدیقی دے اندر پہنچ رہے ہیں اور بفضل اللہ تعالی جامعہ مسجد صدیقی شمع رسالت دے پروانیاں نال کھچا کھچ کری پئی ہے اور جتنے جناب سرکار دا ذکر خیر ہوئے حضور دے نام دے چرچے ہون دیوانے تے مستانے جھوم جھوم کے پہنچ جاندے تو عرض کرتا پیا وہاں کہ اس پیارے آقا مولا دا ذکر خیر کرنے واسطے آج اس مقام تے جمع ہویا تے جمعے دے اجتماع وچ حاضر ہاں کہ جس پیارے آقا نے اس کائنات عالم وچ جلوہ گری فرماندی سر انور سجدے وچ رکھیا ہے ذرا گج کے تے کہہ دو سبحان اللہ جنہ جنہاں نو کملی والے نال پیار ہے ذرا اچھی کہہ دو سبحان اللہ کملی والے دا سر انور سجدے وچ اور ایک کتاباں دے اندر بیان موجود ہے ذمہ داری ناز کردہ حضور علیہ الصلوۃ والسلام دی پھپھی صاحبہ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کملی والے دی ولادت شریفہ تے میرے مشاہدے وچ جڑیاں چیزاں آئیاں اونا چیزاں وچوں ایک چیز اے وے
کہ سونے نے اس کائنات میں جلوہ گری فرما کے سر سجدے وچ رکھیا ہے. بولو سر سر آؤ ذرا توجہ فرمانا دوستاں عزیز. فرمایا میں ویکھیا سرکار نو اے نبی کریم دی پھوپھی جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ فرما رہی نے میں بڑے غور نال ویکھیا کملی والے نے جلوہ گری فرما دیا پیدا ہون دیا اپنی جبین اپنی پیشانی اپنا سر انور سجدے وچ رکھیا ہویا ہے تے فرما دیا نے میں بڑے غور نال پئی ویکھنی تے اے پئی خیال کرنی اور اے پئی آکھنی اے صفیہ اے بچہ کوئی عامی بچیاں دی طرح بچہ معلوم نہیں ہوندا. عامی بچیاں دی طرح اے بچہ نہیں اے تے پیدا ہونے والا جلوہ گری فرمانے والا کوئی بڑی شان والا ہے. اے پیدا ہونے والا سونا اے عامی بچیاں دی طرح بولو بچہ گج کے آواز آوے عامی بچیاں دی طرح اے بچہ اے عامی بچیاں دی طرح بچہ معلوم نہیں ہوندا. اے جلوہ گری فرمان والا اپنا سر انور سجدے وچ رکھ کے چکان والا معلوم ہوندا ہے. اے تے پیارا کوئی بڑی شان والا ہے. اے تے سونا کوئی بڑی عظمت والا ہے. فرماندیاں نے جناب نہ غور دے نال میرے ول تو جو فرماؤ فرماندیاں نے میں غور دے نال ٹکٹکی بن کے کملی والے دے ودوہا دے چہرے ول ویکھیا. جس وقت نہ غور کیتا کملی والے آقا دے سونے سونے پیارے پیارے گلابی گلابی نازنین اے لب مبارک حرکت پہ کر دینے ہونٹ مبارک ہل رہنے مینو ہونٹ جسک ہویا مینو ہور جناب جی میرے دل اشتیاق پیدا ہویا کہ اے پہ کہنی اے صفیہ ذرا قریب تے ہو ابتدا ہونے والا اے جلوہ گری فرمانے والا اے عامی بچیاں دی طرح بچہ نہیں جڑا سر سجدے وچ رکھ کے کچھ گلا پیا کردا ہے کچھ بولی پیا بولدا ہے. قریب تے ہو اے دے لباں دے نال اپنا کن لگا کے سنتے صحیح اے سونا گلا کی پیا کردا ہے. آؤ سرکار دا ذکر خیر سن کے اپنے ایمان نو تازہ کرنے والے حضور دے غلاموں تو جو فرمانا حضور دی پھوپھی جان فرما دیا نے میں قریب ہوئی سرکار دے لباں دے نال جدوں میں اپنا کل لگا کے سننی تے اے پیاری پیاری آواز آ رہی ہے رب حبلی امتی رسول اللہ زندہ باد یا نبی یا نبی یا نبی یا نبی فرمایا میں مقاموں کی درن والے ہو سنی انفی بریلی مسلمان ہو اپنے آقا دا ذکر خیر سن کے اپنے ایمان نو تازہ کرنے والے ہو صدیقی مسجد اڈے والی وچ کھچا کھجنا دی گرو در گرو تشریف لے آنے والے ہو تو جو فرمانا حضور دی پھوپھی جان فرما دیا نے میں کن لگا کے سنیا حضور دے لباں دے نال میں اپنا کن لگا کے سننی تے اے آواز آ رہی ہے رب حبلی امتی رب حبلی میرا جڑا سرکار دا امتی اگر اچھی بولو رب حبلی اور میرا کملی والا تے پیدا ہون دیا اور پیدا ہون دیا سر سجدے وچ رکھ کے اے دعاواں پیا کردا اے اے میرے مولا کریم یا اللہ جس امت دا تو مینوں نبی بنایا ہے جس امت دا تو مینوں رسول بنایا ہے اے میرے مولا جڑی امت تو میرے لڑ لائی ہے میں اسے امت دا والی نبی تیری بارگاہ دے اندر دعا کرنا میرے مولا میری اسے گناہگار امت دی بخشش فرما دے میری امت دی بولو بولو میری امت دی اور میرا آقا سارے انور سجدے وچ رکھ کے امت دی بخشش دیاں دعاواں پیا کردا اے تے آ جڑا بھائیا بیچارا رولا پاندا پھردا چوبارے تے چڑھ کے ٹائٹل کردا پھردا آخر آؤ توحید دے پرندہ ہوں میں تانوں اللہ دا قرآن سناواں میرا رب فرماندا ہے اے جگاں دے پیر محمد تو اعلان کر دے
یا اللہ میں کی اعلان کرا، اے میرے نبی، اے میرے پیغمبر، تو اعلان کر دے اس بات دا، قل انما انا بشر مثلکم، اے پیغمبر تو اعلان کر دے، اے جگہ دے پیر محمد تو اعلان کر دے، اور کائنات رہنے والے ہو، اور مشرق و مغرب دے رہنے والے ہو، میں بھی تواڈے وانگرا ہی بشر ہاں، اور میں بھی تواڈے وانگرا ہی بشر ہاں، لہذا پتہ کی لگیا اے نبی بھی بشر ہے تے اسی بھی بشر ہاں تے اکو جائیں۔ میں کہنا چلیا کل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد۔ ایک آیت اس آیت کا مطلب کا مفہوم کسی بد مذہب نجدی پلید بھی سمجھ نہیں آ سکتا۔ خدا کی قسم اس آیت کا مطلب کا مفہوم واسطے سمجھ جائے گا جنہیں سینے کے اندر عشق مصطفیٰ ہے، وہی سمجھے گا جنہیں سینے وچ عشق مصطفیٰ ہے۔ بولو جنہیں سینے وچ تو نبی دی مثل ہونے دا دعویٰ کرنا چلیا، آگرا رب دا قرآن سن، رب دا فرمان سن، تیجا پارا شروع دے اندر ہی میرا رب اعلان فرماندا، اگرا سن رضی دی زبان تو رب دا قرآن فرمایا تل کرو سلو، تل کرو سلو فضلنا بعدهم على بعض منهم من کلم اللہ ورفع بعدهم درجات۔ جنہوں قرآن نال پیار ہے ذرا گج ور کے سبحان اللہ دی چھل آوے، تے جیڑا قرآن نال نہیں پیار کردا نو تقریر دین واسطے میں تیار نہیں، جیڑا واقعی قرآن نو مندا ذرا اچھی کہہ دے سبحان اللہ۔ فرمایا تل کرو سلو، اور انیا کدی اے بھی قرآن دی ایت پڑھ کے وے تینوں پتہ چلے آمینہ دے لال رب دے پیارے یار، ساری کائنات دے والی و مختار، غریباں دے غموسار، سیدہ آمینہ دے راج دلال، مدینے دے تاجدار، رب دے پیارے یار، کملی والے دیا شانہ کنیا بلند و بالا نے۔ فرمایا تل کرو سلو فضلنا بعدهم على بعض منهم من کلم اللہ ورفع بعدهم درجات۔ فرمایا اسا رسولانو بعض رسولانو بعض فضیلت دیتی ہے، اور انہاں وچوں کچھ ایسے نے جنہاں نو اسا ہم شرف ہم کلامی نال نوازے ہے، اور انہاں وچوں بھی کچھ ایسے نے جنہاں نو انہاں نالوں بھی بلند و بالا درجے تے مقام عطا فرمائے نے، تے جنوں سب تو زیادہ درجے ملے نے، سب تو زیادہ جس نو مقام حاصل ہے، جڑا سب تو زیادہ اونچیاں شانوں والا ہے، او میرا تے تہاڈا کملی والا رب دا پیارا حبیب مصطفیٰ ہے۔ آج تو جو کرو قل انما انا بشر مثلکم، اے ادیات پڑھ کے میرے نبی دی مثل ہونے دا دعویٰ کرنے والا اینو پوچھو اور تو جمے تے تینوں پتہ ہی نہیں میری ماں کیڑی ہے، میرا پیو کیڑا ہے، میرا اپنا کیڑا ہے، میرا بیگانہ کیڑا ہے، میرا سجن کون ہے، میرا دشمن کون ہے، اور تینوں تے پتہ ہی نہیں چل رہا چلتا جناب کہ میری ماں تے میرا پیو کیڑا ہے، اور تو جمے تے تینوں پتہ ہی کوئی نہیں لگتا میرا اپنا کیڑا ہے تے بیگانہ کیڑا ہے، پر آوے تے کملی والے نو پتہ ہے تے تائیوں تے سونا پیا کہندا رب حبلی امتی
مجھے پتا نہیں تے کیوں میں گلاں کیتیاں نے، اس واسطے کہنے والے نے بڑے ہی سونے تے پیارے انداز اس طرح ذکر کیتا، یارو جن کے لب پہ رہا امتی امتی، جن کے لب پہ رہا امتی، جڑا جڑا سرکار دا امتی ہے ذرا پیار سے محبت نال پڑھ رہے ہو، جن کے لب پہ رہا امتی، یاد ان کی نیازی نہ بھولو کبھی، یاد ان کی نیازی نہ بھولو کبھی، یاد ان کی نیازی نہ بھولو کبھی، وہ کہے امتی تو بھی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی، گج بج کے ذرا گونجا پہ جا اللہ یا نبی۔ بخاری کتاب المغازی 1، مسلم شریف 2 اور مشکات شریف 3 اور سیرت رسول عربی 4 اور جناب کی 5ویں کتاب وہابیاں دا گرو سر کڈ مولوی سلیمان منصور پوری او دی کتاب صحابہ بدر، 5 کتاباں دے حوالے دے رہا تے 5 تن پاک دے نام دے 5 کتاباں دے حوالے، انہاں کتاباں دے اندر ظلم دا لڑکانا میرے تے تیرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق اے بیان موجود ہے، تیرے پیارے آقا دے متعلق اے بیان موجود ہے کہ جس پیارے آقا دی شان وچ میرا رب فرماندا ہے، آگرا قرآن سن فرمایا یا ایھا النبی، سنو مسلمانوں میرے آقا تے نازل ہوئی پاک کتاب قرآن دی تلاوت، فرمایا یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا میرے رب دا قرآن دے او میاں میری بات ہوے تے بے شک نہ منو، کسی اور سنی بریلوی عالم دین دی بات ہوے تے نہ منو، حضرت مولانا الحاج مفتی محمد شفیع دی بات ہوے نہ منو، مولانا علامہ مفتی حبیب اللہ صاحب دی بات ہوے نہ منو، مولانا مفتی صابر الامینی صاحب دی بات ہوے نہ منو، الحاج لطیف احمد چشتی صاحب دی بات ہوے نہ منو، اور کسی سنی بریلوی عالم دین دی بات ہوے نہ منو، پر جس رب نے کملی والے تے قرآن نازل فرمایا ذرا میرے اسے رب دی منو، کی فرمایا یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا اے غیب دیا خبراں دین والے آ، اے میرے پیارے محبوب کملی والے آ، والضحیٰ دے چہرے والے آ، واللیل دیا پیاریاں زلفاں والے آ، والفجر دی پیاری پیشانی والے آ، یاسین دیا مبارک تے سونے دنداں والے آ، علم نشرہ دے پیارے سینے والے آ، وما ینطق عن الہویٰ دی پیاری تے سونی زبان والے آ، والعصر دے پیارے زمانے والے آ، لا امرک دی پیاری جان والے آ، ید اللہ دے مبارک سونے پیارے ہتھاں والے آ، وجہ اللہ دے سونے چہرے والے آ، اے میرے پیارے حبیب یا ایھا النبی، اے غیب دیاں خبراں دین والے میرے پیارے محبوب، انا
ارسلناک شاہدا سونیا اساں تینوں بنا کے بھیجیا گواہ یعنی حاضر و ناظر اور کی فرمایا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اور خوشخبری سنان والا اور ڈران والا اور اللہ دی طرف او دے اذن نال بلان والا ایہو جی شان والا کہ چمکدا ہویا آفتاب یعنی آپے بھی روشن ہے آپے بھی چمکدا پیا تے اگوں اپنی روشنی نال ساری کائنات بھی روشن تے منور فرما رہے ہیں ہاں جناب نبی ساری کائنات نو روشن تے منور فرما رہے ہیں اس سے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے متعلق ایک کتاباں اندر 5 کتاباں دے حوالے پیش کیتے نے پھر نوٹ کر لو فقیر محمد اکرم رضوی دا دتا ہے حوالہ پوری دنیا دے نجدیاں نو ایران ہے اگر غلط ثابت کر دیو فی حوالہ 50,000 روپیہ نقد انعام ہے ایسے کاموں کی دے کہ اپنا سے جی ڈی روڈ سے چرستے میں کھڑا کر کے سر عام تلوار نہ میری گردن اڑا دیو پکے سٹام تے لکھ کے دین پیارا سر قلم تے خون ماپے تے جی حوالہ کھڑا ہوئے 50 کتاباں دے وچ حوالہ موجود ہوئے 50 کتاباں وچ بیان حق تے سچ دا مبنی موجود ہوئے تے پھر 50,000 دے بدلے 50,000 نہیں منگدا تزید تاگے دی حرام دی کمائی کھان والے حرام خور ملوانے کولو پھر 50,000 دے بدلے 50,000 نہیں منگا گا سر قلم دے بدلے سر قلم دا مطالبہ نہیں کراں گا بلکہ اپنے آقا دا غلام ہونے دے ناطے سنت نبوی نو زندہ کر دیا دعا کراں گا تیرا 50,000 بھی تیرے کو سلامت رہے تیری گردن بھی سلامت رہے اگر حوالے صحیح ہون تے گندے عقیدے تو توبہ کر کے مسلک اہل سنت نو قبول کر کے تمہیں میرے نبی دا علم غیب من ارے نبی نو کل دا پتہ نہیں او بخاری کتاب المغازی کر تینوں بخار پچڑے آکھو تینوں اللہ کرے تینوں تپ دے دا بخار چڑھے ہاں تینوں میادی بخار چڑھے تو منجے تے تمہیں تینوں پتہ لگے میرے نہ ویکھدی کی پاش ہاں حالی تیری جناب رسی رب نے چلی چڈی ہے کڑ جناب کتاباں سنت دا کہنا انہاں دے اندر بیان موجود ہے کہ بدر دے میدان وچ بدر دے میدان وچ لڑائی تو ایک دن پہلا بولو جنگ تو ایک دن گج کے بولو مرجیا تک آواز پہنچے جنگ تو ایک دن پہلا میرے تے تواڈے کملی والے نے بدر دے میدان دا سروے کیتا بدر دے میدان دا جائزہ لیا سپاہ سالار اعظم بدر دے میدان دا جائزہ لیا بدر دے میدان وچ لڑائی تو ایک دن پہلا میرے نبی کریم نکلے اپنی جماعت دے نال تے بدر دے میدان وچ آ کے میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے سنیو ذرا توجہ نہ سنو ڈٹ کے رہیا کرو کسی اینا غیرہ متھو کھیرے دے ایویں چگمے وچ نہ آ جایا کرو ایویں جناب دی غلط پراپوگنڈے دا شکار نہ ہو جایا کرو جے کوئی پتہ نہ ہوے گل بات دا تے الحمدللہ فقیر کول حاضر ہو جایا کرو تے پوچھ لیا کرو خدا دے فضل نال انہاں دا بادشاہ سی کوئی دم نہ کریے سانو مصطفیٰ دا غلام کنے آخنا ہے تو جو فرمانا اور نبی کریم نے بدر دے میدان لڑائی تو ایک دن پہلا نکل کے سرکار نے نشان لائے بولو اسی بولو سرکار نے نشان لائے تے نشان لا کے میرا دیکھو این نشان لایا تے اپنے غلاماں نو سرکار فرماندے پے نے ایتھے کل غدن دا لفظ حدیث وچ نہ ہوے غدن دا لفظ کتاباں وچ نہ ہوے غدن دا معنی کل غدن دا معنی آن والا کل نبی کریم فرمانے کل ایتھے فلاں ابن فلاں کافر مرے گا ایتھے فلاں ابن فلاں کافر مرے گا ایتھے فلاں ابن فلاں کافر مرے گا صحابی کہندے نے کون کہندے نے بولو او بھابی نہیں تسی کدھر ٹر پے او بھابی تے ماننا تے مسلمان ہی نہ ہو جان وابی نہیں کہیں بلکہ صحابی پہ کہیں کی کہیں کہ قسم خدا دی جس جگہ تے جس مقام تے کملی والے ایتھے فلاں ابن فلاں کافر کل مرے گا جتھے جتھے کملی والے نے نشان لائے اتوں 1 انچ نہ کوئی ادھر ہو کے مریا ہے نہ کوئی ادھر ہو کے مریا ہے جتھے جتھے کملی والے نے نشان لائے سن جدے جدے نشان لائے سن اسے دائرے دے اندر اسے جگہ تے اوہو کافر مریا ہے
توالی وے ہوئی گئی جان جگاں دے پی محمد تے کاندھ دے پیچھے دی خبر نہیں بیڑا گھر کو جائی کن کتریا اور تیرا کوئی مرزا قادیہ والا ہوئے گا